الله وبركاته. الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا ومرشدنا وحبيب ربنا وأحمدنا وسندنا وطبيب قلوبنا محمد رسول الله صلى الله عليه وبارك وسلم تسليما كثيرا. فالق الحب والنوى، خالق الأرض والسماء، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل على محمد النبي الأمي وأزواجه أمهات المؤمنين. وذريته وأهل بيته كما تحب وترضى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون، ثم كلا سوف تعلمون. أو كما قال الله تبارك وتعالى: كل من عليها فان، ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. نہ دھپ رہنی نہ چھاں بندیا، نہ دھپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا۔ ہر شے نے آخر اوئے مک جانا، بس رہنا ای رب دا ناں بندیا۔ ہر شے نے آخر مک جانا، بس رہنا رب دا ناں بندیا۔ جیہڑے پھل سویرے کھڑدے نیں، اوئے جیہڑے پھل سویرے او کھڑدے نیں، او شاماں نوں مرجھا جاندے۔ جیہڑے پھل سویرے کھڑدے نیں، او شاماں نوں مرجھا جاندے۔ تیرے وعدے کیتے سب سجناں، اوئے پل وچ رند وکھا جاندے۔ اپنی میں نوں مار مکا بندیا، نہ دھپ رہنی نہ چھاں بندیا، نہ پیو رہنا نہ ماں بندیا۔ ہر شے نے آخر مک جانا، پچھے رہنا رب دا ناں بندیا۔ کل من علیہا فان۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی مقدس معلی کلمے خالق ارض و سما واسطے، سمیع بصیر واسطے، حی القیوم واسطے۔ درود و سلام آقائے دو جہاں، کائنات نالوں عظیم مہ جبین، رحمت للعالمین، خاتم النبیین جناب محمد کریم دی ذات بابرکات واسطے۔ دوست احباب، سننے والی عزت مآب، اسلامی روحانی پردہ نشین ماؤ بہنو بیٹیو، اللہ رب العزت دے مقدس قرآن وچوں احباب دی خدمت دے اندر میں دو مقام پڑھے نیں۔ قرآن مقدس دے اندر بے شمار ایسے مقامات نیں جنہاں دا تعلق انسان دی زندگی اور موت اور قبر نال ہے۔ اللہ رب العزت نے اپنے قرآن اندر حضرت انسان نوں بار بار تنبیہ فرمائی، بار بار سمجھایا کہ اے انسان، اس دنیا تے توں مستقل نہیں آیا، ایویں چند دن دا پراؤنا ایں۔ کوئی جوانی چ جا رہیا اے، کوئی بڑھاپے چ جا رہیا اے، کوئی بچپن چ جا رہیا اے۔ فرمایا، اے انسان، سارے دے سارے گھاٹے وچ نیں۔ اللہ رب العزت نے قسماں اٹھا اٹھا کے فرمایا، حالانکہ رب ویسے وی کہے تے سانوں مننا چاہیدا اے، بلکہ نہ منیے تے رب آپے منوا لیندا اے۔ پھر وی اللہ رب العزت نے قسماں اٹھا اٹھا کے فرمایا، انسان سارے ہی گھاٹے وچ نیں۔ کامیاب کامران کون ہے؟ فرمایا، جو اللہ تے اللہ دے محبوب تے ایمان لے آوے، احکامات دین اسلام دے اپنے سینے دے اندر، اپنے دماغ اندر پیوست کر کے اللہ دے حکم دیاں پابندیاں کرے، اوہناں واسطے ایہہ دنیا وی بہترین ہے، اور جدوں اس دنیا توں اکھاں بند کرے گا، مستقل اس دنیا نوں خیر آباد کر کے جائے گا، ایہدے واسطے اللہ رب العزت رحمت دیاں فرشتیاں دیاں ڈیوٹیاں لا دین گے۔ اج دا میرا موضوع ہے آخرت دی فکر تے قبر دے اندر جو کچھ انسان نال سلوک ہوئے گا۔ اللہم اجرنی من النار، اللہ سانوں جہنم دی اگ کولوں محفوظ فرمائے۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم نے، صحابہ دا غفیر مجمع، حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نیں، میں اپنے مکان اندر سوہنے رب دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا مسجد نبوی دے اندر صحابہ دا مجمع جمع ہویا وے۔ میرے سوہنے نبی نے قبر دا ذکر چھیڑ دتا۔ میرے آقا فرماندے نیں، او میرے صحابیو، کوئی 100 سال دی زندگی گزارے تے تد وی چھڈ کے ٹر جانا اے۔ اے بچے کول کھڑے روندے پئے نیں نا، ایہدے سائیڈاں تے چاچے تے تائے کھلوتے نیں، اور ایہدا بڈھا باپ ایہدی چارپائی نوں ہتھ پا کر کے بیٹھا اے تے ڈھائیں مار مار کر کے رو رہیا اے۔ نالے ویکھیا کی اے؟ ایہدے سر والے پاسے ایہدی بیوی کھلوتی اے۔ ایہدیاں سر دیاں والاں چ ہتھ پا کے کہندی اے، اک واری میرے سر دے تاج، ذرا میرے ول اکھاں کھول کے ویکھ تے سہی نا۔ او تیرا تے میرا او کئی سالاں دا ساتھ اے۔ اللہ نے تیرے تے میرے متعلق اپنے قرآن اندر ہی فرما دتا اے نا، ھن لباس لکم وانتم لباس لھن۔ میں تیرا لباس ہاں تے توں میرا لباس بن کر کے زندگی گزارن والیا۔ اک دفعہ میرے ول ویکھ تے سہی نا، آ تیرے نکے نکے یتیم، انہاں دیاں چیخاں سن تے سہی نا، انہاں دیاں ٹاہیں سن تے سہی نا، انہاں دی آہ و پکار سن تے سہی نا۔ او کسے دیاں سکول دیاں فیساں بند ہو جان گیاں، او کوئی اپنیاں ڈگریاں لین توں پچھے بیٹھ جائے گا۔ او ساڈے گھر وچ ایہہ کھانے پینے دیاں چیزاں کون لیا کے دیوے گا؟ انہاں بچیاں دیاں شادیاں تے غمیاں دا اہتمام تے انتظام کون کرے گا؟ میرے گل وچ سارا کجھ پا کر کے اکھاں میٹ کے جا رہیا ایں نا، ذرا اکھاں کھول کے انہاں ول ویکھ تے سہی نا۔ او جنہاں اپنیاں نکیاں نکیاں معصوماں بچیاں نوں اپنے سینے تے لٹاندا سیں، اپنے انج کر کے بازوآں تے چک کر کے بازار جا کے او انہاں دیاں فرمائشاں پوریاں کردا سیں نا، جیہڑا کدے ددھ لیا کے دیندا اے، کدے کوئی چیز لیا کے دیندا اے، اج اکھاں کھول کے ویکھ تے سہی، انہاں دیاں ٹاہیں سن تے سہی، ایہہ کہندے کی نیں؟ ایہہ وچارے روندے پئے نیں، ایہہ بیوی رو رہی اے، بابا رو رہیا اے نا، اماں رو رہی اے نا، چاچے تے تائے رو رہے نیں نا، سجن تے بیلی رو رہے نیں نا، لیکن آواز آئی، نہیں، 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 الہاکم التکاثر حتی زرتم المقابر، کلا سوف تعلمون، ثم کلا سوف تعلمون۔ جدوں فیصلے میرا رب کر دیوے، آن والی موت نوں کوئی نہیں جے ٹال سکدا۔ جدوں میرا اللہ فیصلہ کر دے، آن والی بیماری کوئی نہیں جے روک سکدا۔ جدوں میرا اللہ فیصلے فرما دیوے، آن والیاں مصیبتاں تے پریشانیاں ایہہ کوئی نہیں جے ڈک سکدا۔ اے سوہنیا، ایڈا پیارا لباس پان والیا، ایڈے سوہنے سوہنے کپڑے پا کر کے ایہہ لوکاں دے سامنے ٹہل ٹہل کے چلن والا، اج چارپائی تے لیٹیا اے۔ ایہہ سارے دہائیاں دے رہے نیں نا، ایہہ ذرا اٹھ تے سہی، ساڈی گل سن تے سہی۔ نہ بابے دی سندا اے، نہ بےبے دی سندا اے، نہ بیوی دی سندا اے، نہ بچیاں دی سندا اے۔ اتوں آواز آندی اے، ایہہ ہن مک گیا، کل شیء ہالک۔ ہر اک چیز ہلاک ہو جانی اے، ایہہ سارا کجھ ہی مک گیا اے۔ حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نیں، میں اپنے مکان اندر تے مینوں چیخاں دی تے ہچکیاں دی تے ٹاہیں مار کر کے رونے دی آواز میریاں کناں وچ پئی اے نا۔ میں جلدی جلدی اٹھ کر کے مسجد مسجد نبوی ول ٹری۔ میں آکھیا، ویکھاں تے سہی، اج مسجد چوں ایڈی اچی اچی رون دی تے ہچکیاں لین دی آواز کیوں آ رہی اے؟ پتہ نہیں کی صدمہ بن گیا اے، پتہ نہیں کی معاملہ بن گیا اے نا۔ فرماندیاں نیں، جدوں میں مسجد دے اندر آئی، میں ویکھیا میرے سوہنے محبوب پیغمبر قیامت دا تے قبر دا ذکر کرن ڈئے نیں۔ قیامت دا تے قبر دا ذکر ہو رہیا اے تے صحابہ ٹاہیں مار مار کر کے مسجد دیاں دیواراں نال لپک لپک کے رو رہے نیں۔ اوئے صحابہ تہجد پڑھن والے، صحابہ نفل پڑھن والے، صحابہ تے او نیں جنہوں میرا اللہ فرمائے، رضی اللہ عنہم ورضوا عنہ، انہاں تے میں راضی، ایہہ میرے تے راضی۔ جنہاں نوں اللہ دے سوہنے نبی نے اوئے جنت دے سرٹیفکیٹ، جنت دیاں ٹکٹاں سجیاں ہتھاں وچ دنیا تے ہی دے چھڈیاں نیں نا۔ ایہہ او صحابہ کرام نیں نا۔ ماں جی فرماندیاں نیں، میں صحابہ دیاں ہچکیاں ویکھیاں، میں صحابہ دے رون دیاں چیخاں سنیاں، میں صحابہ دیاں ٹاہیں سنیاں، میریاں اپنیاں ٹاہیں نکل گئیاں، میں آپ رون لگ پئی۔ محبوب پیغمبر ایہہ تقریر کر کر کے، میرے نبی مسئلے مسائل سنا کر کے جدوں فارغ ہوئے، انج پوری مسجد دے اندر سناٹا چھایا ہویا وے، جویں کوئی مسجد وچ ہے ہی نہیں اے۔ میں پچھیا، محبوب پیغمبر، اج صحابہ اینے کیوں روندے نیں؟ آقا فرماندے نیں، اللہ نے قبر دیاں ہولناکیاں ہی ایسیاں بنا چھڈیاں نیں نا۔ اے قبر لوگو، اوئے دنیا تے ہسدے رسدے رہن والیو، او کدے اپنی قبر ول توجہ کریا جے نا۔ کدے رات بند کمرے دے اندر، اوئے بتی بند ہو جائے، ہنیرا چھا جائے، اکھاں کھولدا اے تے کچھ دسدا نہیں، کلا بندہ گھبرا جاندا اے۔ او جیہدے اتے سلیپاں لگ گئیاں، جیہڑا سارا کچھ بند ہو گیا اے، او مینوں دس تے سہی اے، نہ سجن نال جائے گا، نہ کوئی بیلی جائے گا۔ او جنہاں واسطے دن رات کمائیاں کرنے، ایہہ کوئی بھی اپنے بابے دے نال، کوئی بھی اپنی اماں دے نال، کوئی بھی اپنے ویرے دے نال، کوئی اپنی بیوی دے نال، کوئی اپنے بچیاں دے نال، کوئی بھی قبر وچ لیٹن نوں تیار نہیں اے۔ اللہ اکبر۔ پتہ لگیا کہ قبر وچ کلیاں ہی جانا اے۔ قبر وچ، کیوں بھئی ساریاں نے فوت ہونا اے نا، جیہڑا آیا اوہنے واپس جانا ہی جانا اے۔ سوہنیا، میں قرآن بیان کراں، تینوں سمجھ آ جائے انشاءاللہ۔ آج اپنا ایمان تازہ کر جا، قبر دا سامان اکٹھا کریے، زاد راہ تیار کریے، جان واسطے اپنے بستراں دے اندر، اپنے بیگاں دے اندر، اپنے سینے دے اندر، اپنے دماغ دے اندر انہاں چیزاں دا سامان اکٹھا کریے جیہڑا جاندیاں ہی ساڈی قبر چ کم آ جائے۔ اللہ اکبر۔ میرے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ مبارک وسلم، ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا، محبت نال آکھو رضی اللہ تعالیٰ، سلام اللہ علیہا، صلوات اللہ علیہا، فرماندیاں نیں، دو یہودیاں دیاں بیبیاں ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دے کول آئیاں، آ کے کہندیاں نیں، اے اماں جی، تسی مفسر قرآن جے، میرے نبی دی نبوت دے دلائل دین والیاں جے نا، ذرا ایہہ تے دسو، قبر دے اندر عذاب ہوئے گا کہ نہیں ہوئے گا؟ ذرا سانوں قبر دی اندرونی حالت بیان فرماؤ نا۔ ماں جی فرماندیاں نیں، میں ایہہ گل سن کے اینی کمب گئی، اینی گھبرا گئی۔ ماں جی فرماندیاں نیں، جاؤ بی بی او، چلیاں جاؤ، پتہ نہیں قبر وچ کی ہونا اے تے کی نہیں ہونا۔ یعنی جواب نفی وچ دے کے ٹور دتیاں۔ میرے سوہنے نبی جناب محمد، محبت نال آکھو صلی اللہ علیہ وبارک وسلم، تشریف لیائے۔ ماں جی کہندیاں نیں، سوہنے رب دے نبی جی، انج کر کے دو یہودیاں دیاں بیبیاں آئیاں نیں نا، انہاں آ کے میرے کولوں مسئلہ پچھیا اے قبر دے متعلق، میں ناں وچ ہی جواب دے کے تے تور چھڈیاں نیں نا۔ میرے محبوب فرماندے نیں، میری عائشہ، میری حمیرا، تینوں پتہ اے نا، قبر وچ بڑیاں سختیاں نیں، بڑے بڑے سخت توں سخت عذاب نیں۔ میرے نبی دے صحابہ رضی اللہ تعالیٰ عنہم اپنیاں سواریاں تے سوار نیں نا، میرے محبوب نوں آ کر کے گل سناندے نیں، کہندے نیں، سوہنے رب دے نبی جی، اسی اک دن قبرستان دے وچوں دی رستہ بنیا ہویا اے نا، جویں عام قبراں دے وچوں دی سڑک بنی ہوندی اے، راہ بنیا ہوندا اے نا۔ فرماندے نیں، اسی اپنیاں سواریاں تے سوار ہو کے لنگھدے پئے ساں، اچانک ساڈیاں سواریاں ایہہ نسن لگ پئیاں، بھجن لگ پئیاں، ایہہ ڈر گئیاں۔ کئی صحابہ انج کر کے ڈگدے پریشان ہوندے گئے، سواریاں اینیاں تبکیاں، اینیاں ڈریاں۔ محبوب پیغمبر، پتہ نہیں معاملہ کی بن گیا۔ آقا فرماندے نیں، او میرے صحابیو، قبراں دے اندر جیہڑے گنہگار چلے جاندے نیں نا، انہاں نوں جدوں عذاب ہوندا اے نا، ایہہ سوائے انساناں توں باقی ساریاں نوں ایہدیاں چیخاں دی آواز جاندی اے۔ ایہہ قبراں دے اندر عذاب ہو رہیا سی نا، اوہدیاں، انہاں مردیاں دیاں، انہاں قبراں وچ دفن ہویاں دیاں او چیخاں، انہاں دیاں آہاں تے فرشتیاں دیاں سخت سزاواں، انہاں کولوں ڈردیاں انہاں دیاں چیخاں نکلدیاں سن۔ انہاں کڑک ورگیاں تے اینیاں تیز او چیخاں والیاں نوں آوازاں سن کے تہاڈے جانور ڈر کے نسن لگ پئے سن۔ میرے محبوب پیغمبر جناب محمد، محبت نال کہو صلی اللہ علیہ وبارک وسلم، آقا فرماندے نیں، اگر او قبراں والیاں نوں جیہڑا عذاب ملدا اے نا، جیہڑیاں سزاواں ملدیاں نیں نا، انہاں دیاں آوازاں ایہہ انسان سن لئے تے ہر اک بندہ ایہی کوشش کرے، کوئی بندہ اپنیاں مردیاں نوں قبراں چوں دفن نہ کرے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وبارک وسلم، آقا سواری تے سوار نیں، صحابہ دے کچھ ساتھی سجن میرے نبی دے نال نال نیں۔ چلدیاں چلدیاں میرے پاک پیغمبر دا گزر قبرستان وچوں ہویا اے نا، میرے محبوب پیغمبر رک گئے، آقا کھلو گئے۔ کیونکہ جو کچھ میرے سوہنے نبی نوں علم اے، او صحابہ علم نہیں رکھدے۔ آواز آئی، میں تے او ہاں۔ اللہ فرماندے نیں، میرے محبوب جی، جدوں وی کوئی مسئلہ پیش آندا، اللہ اپنے پاک پیغمبر نوں بذریعہ وحی ہر چیز دا علم دے دیندے۔ آواز آئی، وما ینطق عن الہویٰ ان ھو الا وحی یوحیٰ۔ اللہ آپ وحی فرما کر کے میرے سوہنے نبی نوں دس دیندے نیں نا۔ میرے محبوب کھڑے ہو گئے، آقا سواری توں اترے، صحابہ بھی سواریاں کھڑیاں کر کے اتر آئے۔ میرے پاک پیغمبر دی سواری تبکی، ڈر گئی۔ آقا نے فٹافٹ اک سبز ٹہنی تڑوا کر کے ایہدے دو ٹکڑے کر دتے۔ اک ٹکڑا اک قبر تے رکھ دتا، دوجا ٹکڑا دوجی قبر تے رکھ دتا۔ صحابہ فرماندے نیں، محبوب جی، فداہ أمی و أبی و روحی و جسدی۔ سوہنیا، ایہدا کی مطلب اے؟ آقا فرماندے نیں، آہ جیہڑے دو قبراں والے نیں نا، انہاں نوں عذاب ہو رہیا سی، میں سبز ٹہنیاں اتے رکھ کر کے رحمت دی دعا کیتی، اللہ نے عذاب ہلکا کر چھڈیا اے۔ اللہ اکبر۔ پتہ لگیا سوہنیا، سبز چادراں نہ پایا کر، بلکہ درخت لایا کر قبرستان دے اندر۔ درخت لانا میرے نبی دی سنت اے۔ سبز درخت ہو جاندا اے، ایہہ جویں جویں دیاں چھاواں تے ایہدیاں ٹہنیاں سبز ہوندیاں نیں، اوویں اللہ قبراں والیاں دے عذاب اندر تخفیف پیدا فرما دیندا اے۔ اور چادر پان نال نہیں میریا سوہنیا ویرا، اتے چاول پاون نال نہیں، اتے دالاں پاون نال نہیں، اتے پتھر لاون نال نہیں، اتے تختیاں بنا کر کے لاون نال نہیں، اتے چپساں تے مندر بنان نال نہیں اے۔ ایہہ درخت لایا کر قبرستان دے اندر، درخت لائیں گا، اللہ تینوں اوہدا ثواب دیوے گا، کیونکہ درخت بھی اللہ دی عبادت کردے نیں۔ اللہ اکبر۔ ہر بات میرے پاک پیغمبر دی سنت دے مطابق کریں گا، تیری ساری زندگی ہی بہترین اک عمل دا ذریعہ بن جائے گی۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ، محبت نال کہو صلی اللہ علیہ وبارک وسلم۔ آقا فرماندے نیں، ایہہ قبر دی مٹی ایسی مٹی اے، پر سوہنیا ملدی فیر بھی نصیباں والیاں نوں اے۔ اللہ اکبر۔ جیہدی قسمت چنگی ہووے، اوہنوں قبر مل جاندی اے۔ اور کئی ایسے بدنصیب نیں جنہاں نوں قبر بھی نصیب نہیں ہوندی۔ میرے پاک پیغمبر دے دور نبوت دے اندر اک بندہ کاتب وحی سی، میرے نبی دی ہر اک وحی آن والی نوں لکھن والا، آخرکار منافق ہو گیا، مرتد ہو گیا، یہودیاں دے آکھے لگ گیا۔ جا کے کہندا اے، جو کجھ سوہنے نبی تے نازل ہویا اے نا، ایہہ سارا کجھ تے میں لے کے آ گیا ہاں، ایہہ سارا کجھ میرے کول اے۔ او نبی تے امی اے، نبی تے ان پڑھ اے، نبی تے اوہنوں تے پتہ ہی کوئی نہیں، اوہ جاندا ہی کجھ نہیں اے۔ سارا کجھ میں لے کر کے آ گیا واں۔ انج کر کے لپیٹیا، سارا مسودہ اکٹھا کر کے لے کے چلا گیا۔ ایہہ مر گیا۔ آسماناں توں آواز آئی، نہ، نہ، میرا لاڈ پیغمبر، میرا سوہنا نبی، ایہہ تے کہندا جو کجھ ہے سی، ایہہ میں لے کر کے آ گیا۔ ہن نبی دے کول ککھ بھی نہیں بچیا۔ آواز آئی، نہیں، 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 میرے سوہنے پاک پیغمبر، لا تحرک بہ لسانک لتعجل بہ، ان علینا جمعہ وقرآنہ، فاذا قرأناہ فاتبع قرآنہ، ثم ان علینا بیانہ۔ میرے محبوب پیغمبر، جدوں جبریل قرآن لے کے آوے، اپنے ہونٹاں نوں حرکت بھی نہ دیا کر۔ او پچھے چھیتی چھیتی پڑھیا بھی نہ کر۔ تینوں ایہہ ڈر اے کہ شاید جبریل چھیتی چھیتی قرآن دیاں آیتاں دین واسطے آندا اے نا، جے میں پچھے نہ پڑھیاں تے مینوں بھل جان گیاں۔ میریا سوہنیا، تیرا کم اے سن لینا تے میرا کم اے تیرے سینے چ قرآن سارا ہی جمع کر دینا۔ جدوں توں مصلے تے کھلوویں گا، جدوں منبر تے کھلوویں گا، میرے سوہنے یار محمد، جتھوں تیرا جی چاہوے، توں لب ہلاویں، اسیں تیرے کولوں قرآن آپے ہی سنائی جاواں گے۔ ایہہ کہندا نبی کول کجھ نہیں بچیا، سارا کجھ میں لے کر کے آ گیا۔ آخر مرتد ہو کے مر گیا۔ ایہدیاں بیلیاں یہودیاں نے قبر کڈھ کر کے دفنایا۔ رات دفنا کر کے آئے، صبح ویکھیا تے لاش قبر وچوں باہر پئی ہوئی اے۔ ایہہ سارے پروپیگنڈا کرن والے آکھن لگے تے صحابہ دا کم اے، ایہہ صحابہ نیں، ایہہ نبی دیاں بیلیاں نے کم کیتا اے نا۔ رات فیر قبر ڈونگھی کیتی، اتے بڑیاں بڑیاں سلیپاں لا کے بند کر چھڑیا اے۔ ایہہ دن چڑھیا تے قبر نے چک کے فیر باہر سٹ دتا اے۔ ایہہ نپدیاں نپدیاں تھک گئے، پر قبر وچ آواز آندی اے، اسیں نبی دے گستاخ نوں اپنے سینے تے نہیں سون دینا۔ اگوں قبر آوازاں دے کے کہندی اے، نبی دے گستاخ نوں میں اپنی گود وچ نہیں سلانا، میں تے اوہنوں گودی وچ جگہ دیواں گی جیہڑا ماں دا بعد بن کے رہیا اے، جیہڑا نبی دا فرمانبردار بن کے رہیا اے۔ اوہ جیویں اپنی ماں دی گود وچ سوندا رہیا اے، ماں کدے فیڈر پلاندی اے، کدے چھاتی توں دودھ پلاندی اے، کدی لاڈیاں تے پیار فرماندی اے۔ قبر کہندی اے، ایویں میں تھپکیاں دے دے کے اپنے سینے نال لا کر کے سواواں گی، جیہڑا سوہنے نبی دا امتی اے، نمازی اے۔ اللہ اکبر۔ ایہہ قبر وی ماں دی شکل وچ آ جائے گی، ایہہ قبر وی ماں وانگوں پیار دینا شروع کر چھڈے گی۔ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ آقا اک دن تشریف لیائے، ویکھیا مسجد نبوی دے کونے دے اندر رونے دی آواز آ رہی اے، ہچکیاں دی آواز آ رہی اے، سسکیاں دی آواز آ رہی اے۔ ویکھیا ہنیر گھپ گھیرے، لوگ ستے پئے نیں۔ ایہہ کون اے جیہڑا رات دیاں ہنیر راتاں دے اندر مسجد دی نکر چ رون ڈیا اے؟ میرے سوہنے نبی ایہہ چلدیاں چلدیاں نیڑے آئے۔ آقا فرماندے نیں، من أنت؟ کون اے؟ کہندا، أنا عثمان۔ ہائے، میں صدقے جاواں عثمان تیری شان توں۔ أنا عثمان، لبيك يا رسول الله، لبيك يا رسول الله، میں حاضر، میں نوکر، میں نوکر، تہاڈا نوکر عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ۔ او بیعت رضوان عثمان، مظلوم مدینہ عثمان، میرے نبی دا داماد عثمان، میرے نبی دا جانثار عثمان۔ عثمان کون؟ عثمان غنی عثمان، میرے پاک پیغمبر نال پیار کرن والا عثمان۔ یکے بعد دیگر میرے نبی دیاں دو بیٹیاں دا خاوند عثمان ذی النورین رضی اللہ تعالیٰ عنہ۔ محبوب، میں واں۔ آقا نے ویکھیا میرے عثمان دیاں اکھاں ساریاں ہی بھجیاں پئیاں، گلیاں ہوئیاں نیں تے داڑھی مبارک وی بھجی ہوئی اے۔ آقا نے انج کر کے ہتھ لایا، فرمایا، او میرا سوہنا عثمان، کی وجہ بن گئی اے؟ اینا کیوں رویا اے؟ تیری ساری داڑھی ہنجواں نال تر ہوئی پئی اے۔ اے میرا عثمان، راتیں لوگ ستے پئے نیں تے توں کیوں روندا پیا ایں؟ جناب عثمان فرماندے نیں، محبوب، میں جدوں دا تہاڈا مسجد نبوی دے اندر خطبہ سنیا اے، قبر دے عذاب سنے نیں، میں قبر دی اندرونی حالت، اندرونی کیفیت سنی اے۔ محبوب، اس دن دی نیند نہیں آندی۔ محبوب، اس دن دا چین اڈ گیا اے، محبوب، اس دن دا سکون ختم ہو گیا اے، محبوب، اس دن دا نہ امن نہ چین اے۔ اک ہی گل اے، پتہ نہیں کی بنے گا۔ میرے نبی نے انج کر کے اپنے سینے نال عثمان نوں لایا، فرمایا، میرا عثمان، تینوں تے میرے اللہ نے ادھر ذی النورین بنایا اے، ادھر اللہ نے تینوں دو جنتاں دا مالک بنایا اے۔ قبر تے ٹھیک اے، سخت اے، پر تیرے متعلق تے صحابہ دے متعلق تے نیک لوگاں دے متعلق تے آقا فرماندے نیں، اللہ نے آپ اعلان کیتا اے، فأفرشوه إلى الجنة۔ انہاں واسطے تے جنت دے فرشاں والی قبر ہوئے گی، انہاں واسطے تے جنت دے گیٹ کھولے جان گے، انہاں واسطے تے جنت دے خوشبوآں والے ریشمی لباس پہنائے جان گے۔ جناب عثمان فیر تڑفے، پھر ٹاہ مار کر کے رو پئے۔ آکھن لگے، محبوب جی، فداک أمي وأبي وروحي وجسدي وكل شيء ما عندي۔ میں قربان سوہنیا، تیرے جتی دے جوڑیاں توں قربان۔ اے محبوب، سارا کجھ سچ اے، سب کجھ ای حق اے، پر محبوب، اک کیفیت ذہن وچوں نہیں نکلدی۔ ایتھے سارے کٹھے بیٹھ جانے آں، ہسدے کھیلدے وسدی دنیا دے اندر۔ اک ویلا آئے گا، عثمان بند کمرے دے اندر، بند قبر وچ کلا ای ہوئے گا۔ ہائے، عثمان کلا ای ہوئے گا، نال کوئی بھی نہیں ہوئے گا۔ محبوب، اوتھے گھبراہٹ ہوئے گی، اوتھے پریشانی ہوئے گی، اوتھے کلیاں دل کیویں لگے گا؟ میرے محبوب نے فیر میرے عثمان نوں انج کر کے سینے نال لایا۔ واہ عثمان، میں قربان جاواں، میں صدقے لکھاں میرے جیہے کملے جیہے خطیب تیرے توں قربان کر دیواں۔ او جنہوں میرا نبی اپنے جسم نال لا لا کر کے، گھٹ گھٹ کے پیار فرما رہے نیں نا۔ آقا فرماندے نیں، میرا عثمان، جدوں نیک بندہ قبر وچ بند کیتا جاندا اے، اتے سلیپاں لا کر کے اتے مٹی پائی جاندی اے تے اتے کھلو کے پڑھدے نیں، منها خلقناکم، منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارة أخریٰ۔ ایہدے وچوں ای پیدا ہویا ایں، ایہدے وچ ای بند ہو گیا ایں، اور ایہدے وچوں ای اللہ تینوں دوبارہ زندگی دیوے گا۔ جدوں مٹی پا کر کے واپس ہو جاندے نیں، آن والے آ کر کے سوال پچھدے نیں۔ ایہدی روح نوں، ایہدی لاش جدوں بند کر دتی جاندی اے نا، نال ای اللہ دے فرشتے داخل ہو جاندے نیں، ایہدی روح وی نال ای داخل کیتی جاندی اے۔ حالے تک مٹی پا کے ایہہ پچھے نہیں ہٹدے، سائیں اٹھا کے بٹھا لیندے نیں۔ پہلا سوال قبر دا، سوہنیو یاد کرو، اللہ دین دی توفیق نصیب فرمائے۔ اج میرے گنہگار دیاں انہاں باتاں نوں سن لو، اپنیاں سینیاں چ جگہ دیوو۔ ہو سکدا اے ساڈا زندگی دا آخری جمعہ ہووے، ہو سکدا اے زندگی دی آخری رات ہووے، آخری دن ہووے۔ کوئی بندہ نہیں کہہ سکدا میں حالے 100 سال تک جینا اے، میں 10 سال جینا اے۔ سوہنیا، زندگی دا وساہ ای کوئی نہیں، انج جیویں پانی تے بلبلا اے، ہوا آوے تے پھٹ جاندا اے۔ میرے آقا فرماندے نیں، او میرے او سجنو، میرے او صحابیو، لمبیاں امیداں نہ لایا کرو، لوکاں دے حق نہ کھایا کرو۔ مار مار کر کے لوکاں دے حق اکٹھے کر کر کے، اینا مال پونجی جمع کر کے کوٹھیاں تے گڈیاں دا مالک بن گیا اے۔ آخرکار سائیں پہنچ گئے۔ آخرکار سائیں پہنچ گئے۔ انج کر کے ہتھ پا کے جان کڈھن دی کوشش فرشتے کر رہے نیں۔ جان ڈردی نسدی پیراں ول ٹر پئی۔ فرشتے اس پاسے ہوئے، ایہہ سر ول آ گئی، ایہہ نسی پھرن ڈئی اے نا، نالے ڈردی اے میرے نال کی بن گیا، گرجاں تے مطہراں نوں ویکھ کر کے ڈردی اے۔ ہن ایس دنیا نالوں تعلق مک گیا اے، ہن تے آخرت نال تعلق جڑدا پیا اے نا۔ آخرکار ایہدی جان انج کر کے کھچ کے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نیں، ایہہ جویں اک بریک کپڑا، دوپٹہ کسے کنڈیاں والی جھاڑی اتے سٹ کے کھچیے، جویں اوہدیاں لیراں لیراں بن جاندیاں نیں، ٹکڑے ٹکڑے بن جاندے نیں، اس بندے دیاں ہڈیاں ٹٹ جاندیاں نیں۔ جان کھچ کے باہر کڈھن ڈئے نیں فرشتے۔ اللہ اکبر۔ جیہڑے اتے کھلوتے نیں، کوئی کہندا میاں سورت یاسین پڑھو، ایہدی چھیتی جان نکل جائے۔ اوہ کوئی میاں مسجد دے وچوں بچیاں نوں کٹھیاں کر کے لے آندے نیں، کئی اپنے آنڈھی گوانڈھی، کئی بیٹیاں، کئی بیٹے، ایہہ قرآن لے کر کے بیٹھ جاندے نیں۔ کہندے نیں، میاں سورہ یاسین پڑھو، ایہدی جان چھٹ جائے۔ ایہہ اتے قرآن پڑھی جا رہے نیں، پر آواز آ رہی اے، ہن ایہنوں کسے چیز دا وی نفع ملنا۔ ادھروں جان نکل جاندی اے، ادھر پھٹے تے پایا اے۔ ہن پتر نوہان واسطے تیار نہیں اے۔ اوئے جس بیٹے نوں گڈیاں تے کوٹھیاں دا مالک بنایا ای، ایہہ ہن تینوں غسل دین واسطے وی تیار نہیں اے۔ او جیہڑے پتراں واسطے کمائیاں کردا رہ گیا اے، او بابا ہن تینوں نوہان واسطے تیار نہیں اے۔ کہندے نیں، میاں مولوی صاحب نوں بلاؤ نا، مسجد دے خادم نوں بلاؤ نا، فلاں ملنگ نوں بلاؤ نا۔ اوئے غیراں بندیاں کولوں تینوں غسل دوا رہے نیں۔ او تیرے جسم تے ہر جگہ تے ہتھ ہن غیراں دا لگدا پیا اے، تیرے اپنے نوہان لئی وی تیار نہیں اے۔ ایہہ نوا کر کے پھٹے تے پا دتا اے۔ ہن سارے بیٹے کھڑے نیں، اجے تک دفنایا نہیں اے۔ کسے دیاں نگاہواں تیری گڈی ول نیں کہ آ ابے دی گڈی کل میرے ہتھ وچ ہوئے گی۔ اور کسے دیاں نگاہواں تیری کوٹھی ول نیں، کسے دیاں نگاہواں تیری وراثت ول نیں۔ ایہناں دے دماغ ہنے ای سوچن لگ پئے، آ مکان میں لواں گا، آ دکان میں لواں گا۔ ایہہ وارث بنن لگ پئے۔ حالے تینوں قبر وچ بند نہیں کیتا، ایہہ حصے پان دے دماغ پہلے ای بن گئے نیں۔ اک پاسے پھٹے تے لٹایا، غسل دتا، چک کے چارپائی تے پا دتا اے، اتے کفن دے دتا اے، خوشبوواں لگ رہیاں نیں، مشک فور دیاں ٹکیاں رکھیاں جا رہیاں نیں، ایہدے واسطے عطر تے خوشبوواں دا انتظام ہو رہیا اے۔ اور دوجے پاسے دیگاں دے کھڑکن دی آواز آ رہی اے، کھانا بن رہیا اے۔ ایہہ کی ہو رہیا اے؟ کہندا، میاں جیہڑے مہمان نیں ایہناں واسطے کھانا بندا پیا اے۔ پنڈ والیاں وی سوچیا بئی اج کھانا ایہناں گھروں ای کھانا اے، باہر والیاں نے وی سوچیا روٹی کھا کے جاواں گے۔ حالے تک دفنا کر کے، اوئے قبر تے مٹی پے رہی اے تے پچھوں کھانا کھان والے گوشت کھا رہے نیں۔ کی تیری زندگی ہے؟ حالے تیرے تے مٹی پان واسطے ایویں بس چند بندے گئے، باقی سارے پچھاں مڑ کے آ گئے۔ ایہناں دے واپس آن تک سائیں رج کے روٹیاں کھا کے، نان کھا کے، گوشت کھا کے، چاول کھا کے، اپنیاں اپنیاں گڈیاں تے بہہ کے واپس ہو گئے۔ ایہہ تیری اوقات ہے انسانا، اپنے آپ نوں سنواریے تے سمجھیے۔ میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، آکھو صلی اللہ علیہ وبارک وسلم، میرے سوہنے نبی فرماندے نیں، کیفیت ایہہ وے، جدوں چنگا بندہ، چنگے کم کرن والا، ایہنے دنیا تے چاہے کوٹھی وچ رہندا رہیا، بھاویں کچے کوٹھے وچ وسدا رہیا اے، پر ایمان ایڈا پکا رکھیا اے، اپنے بچیاں نوں رزق حلال کھلایا اے، آپ حلال دا لقمہ کھادا اے، نمازاں پنج پڑھیاں، روزے رکھے نیں، دین دی خدمت کیتی اے، کسے ہمسائے دا حق نہیں ماریا، کسے تے ظلم نہیں کیتا۔ ایہہ جدوں دنیا توں جائے گا، حالے قبر وچ بند اے، اتے کھلو کے دعاواں منگن والے سفارشی کھلوتے ہوئے نیں۔ اللہ سانوں سفارش دی توفیق نصیب کرے۔ اتے دعاواں منگدے پئے نیں، ایہنوں قبر وچ سائیاں بٹھا لیا اے۔ ایہنوں کہندے نیں، اٹھ میاں۔ عربی زبان وچ گل کرن گے، آکھن گے، میاں اٹھ تے سہی۔ ایہہ نہیں پچھنا کنیاں ڈگریاں لے کے، انگریزی پڑھ کے، امریکہ توں، فرانس توں، جاپان توں پڑھ کے آیا۔ نہیں، نہیں، نہیں۔ اکو ای پچھیا عربی وچ سوال، من ربک، من نبیک، ما دینک؟ ایہہ تن سوال کیتے تے تنے سوال عربی دے اندر کیتے، انگلش وچ نہیں اے۔ ایہہ تن سوال کیتے۔ اللہ پاک دے سامنے سجدہ کرن والا اے، قرآن پڑھن والا، قرآن پڑھان والا، قرآن نال دوستیاں لان والا اے۔ رات سون لگیاں سورۃ ملک پڑھ کے سون والا اے، ایہہ سورۃ الرحمن پڑھ کے سون والا اے، ایہہ سورۃ واقعہ پڑھ کے سون والا اے، ایہہ سورۃ تغابن پڑھ کے سون والا اے۔ ایہہ رات قرآن پڑھ کے سون والا میرا سوہنا ویر نوجوان یا میرا بزرگ اے نا، ایہہ اوسے وقت اٹھے گا، اپنے انج کر کے اکھاں ملدا ہوئے گا۔ ایہہ جیویں ستا پیا اے تے کسے آواز دے کے اٹھایا اے تے بندہ اکھاں مل کے اٹھدا اے نا، اکھاں ملدیاں ملدیاں اٹھے گا۔ اللہ رب العزت ایہدے سامنے عصر the time the سورج پیش کر دے گا۔ ایہہ کہے گا، اوئے سوال کرن والیو، سوالیو، ذرا پچھے ہٹ جاؤ، میری عصر دی نماز نہ ضائع ہو جائے، مینوں اپنے رب نال پہلے گل کر لین دیو۔ جس میرے رب نے مینوں پیدا کیتا سی نا، اور جن نے مینوں نیند دتی اے، میں اس رب دے سامنے سجدہ کر لواں، پچھے ہٹ جاؤ۔ سوالاں دا جواب بعد وچ دیواں گا، پہلے میری عصر دی نماز لیٹ ہو رہی اے۔ فرشتے کہن گے، اے عرشاں والیا ربا، آہ کی؟ اللہ فرمائے گا، ایہدیاں محبتاں میرے نبی نال، ایہدیاں محبتاں میرے نال، ایہدیاں محبتاں نماز نال، ایہدیاں محبتاں قرآن نال، ایہدیاں محبتاں یتیماں، مسکیناں، غریباں نال نیں۔ اس واسطے ایہہ میرا اے، ایہنے میری گل کرنی اے نا۔ نماز پڑھیاں رب ملدا اے، نماز پڑھیاں۔ نماز پڑھو گے نا؟ سارے پڑھو گے؟ ہائے، نماز پڑھیاں رب لبھدا ای۔ ایہدا تعلق میرے نال اے، ایہہ نمازاں پڑھدا آیا اے، اس واسطے پچھے واپس آ جاؤ۔ 100 بٹا 100 نمبر دے کے میں ایہنوں پاس کر چھڈیا اے۔ ہن سوال و جواب دی ضرورت نہیں اے۔ ایہہ پاس ہو گیا، کامیاب ہو گیا۔ اللہ آواز دین گے، ہن ایہنوں ایویں نہیں رہن دینا۔ فافرشوہ الی الجنۃ والبسوہ الی الجنۃ وافتحوا لہ بابا من الجنۃ۔ ایہدے واسطے جنت دا دروازہ کھول دیو، ایہدی قبر تا حد نگاہ کھول دیو تے وچ لائٹاں لا دیو، وچ وڈے وڈے بلب لا دیو، وچ روشنیاں کر دیو۔ نالے ایہدے سامنے ایہدے غلمان، ایہدیاں بیویاں، سارا کچھ نوں نظر آوے گا۔ ایہہ خوش ہو جائے، میں کلا نہیں، میں شہر خاموشاں وچ نہیں آیا، میں تے بہاراں وچ آ گیا واں۔ میرے محبوب پیغمبر فرماندے نیں، آ تینوں اک روایت سناواں۔ چلدیاں چلدیاں اک بندہ، اک حکایت ہے، روایت نہیں، اک حکایت ہے۔ اک ہوندی روایت جیہدا تعلق حدیث نال ہووے، اک ہوندی اے بطور سبق کوئی نہ کوئی مثال۔ اک آدمی لنگھدیاں لنگھدیاں قبرستان وچوں گزریا، ویکھیا کہ اک قبر چوں آوازاں آ رہیاں نیں، مینوں باہر کڈھو، مینوں باہر کڈھو۔ ایہہ بندہ اوتھے کھلو گیا۔ ایہہ کون اے جیہدیاں آوازاں آ رہیاں نیں؟ ہے بی بی اے۔ ایہہ نسیا نسیا آیا، لوکاں نوں آواز ماری، لوک اکٹھے ہو گئے۔ آہ قبر کس بی بی the اے؟ اوہدے ورثا وی اکٹھے ہو گئے، سارے جمع ہو گئے۔ امام صاحب آخرکار جڈا مرضی کوئی چودھری اے، جڈا مرضی کوئی تڑیا بندہ اے، بغیر مولویاں توں سوہنیا گل بندی۔ اللہ نے مولویاں نوں ایمان اللہ نصیب کرے۔ اللہ پاک نے انہاں نوں نبیاں دے وارث بنا چھڈیا اے۔ اوہ 100، 200 بندہ برات دا لے کے آیا۔ تھک گئے نچ نچ کے، تھک گئے ڈھول کٹ کٹ کے، اوہ تھک گئے، خسرے وی نچ نچ کے تھک گئے، پر نکاح نہ کر سکے۔ گل نہ مکی، اودوں مکی جدوں امام صاحب آئے، آ کے انج کر کے دو کلمے پڑھا چھڈے، گلاں مکائیاں، مکدیاں تے گوٹھے لگ گئے۔ پھر سکھ دا ساہ پیا، سارے نس گئے۔ ہن خسرے وی گئے، نچن والے وی گئے۔ ایہہ سارا پندھ کن مکایا؟ مولوی صاحب نے مکایا۔ جدوں آیا سیں، روندا سیں۔ لیاؤ جی، قاری صاحب نوں اذان آکھی ایہدے کن چ، تیرے کن چ اذان آکھی تے مولوی صاحب نے آکھی۔ ہن جوان ہو گیا ایں تے تیرا نکاح کیتا تے مولوی صاحب نے کیتا۔ ہن مر گیا ایں، تینوں دفنانا اے، کفنانا اے تے تیرا جنازہ کرانا کنے؟ اللہ پاک علماء دی عزت تے احترام کرن دی توفیق نصیب فرمائے۔ آکھن لگے، مولوی جی، انج کر کے اک بی بی دیاں آوازاں آ رہیاں نیں، اوہدے وارث وی سارے کول کھلوتے نیں، اجازت دیو نا، قبر پٹ دئیے۔ او کئی دیہاڑے ہو گئے سی ایہنوں فوت ہوئی پئی نوں۔ انج کر کے قبر کھولی تے وچ بیٹھی ہوئی اے، آواز دے کے کہندی اے، میرے کول کپڑے کوئی نہیں، کفن بالکل میرا گل گیا اے، کفن سڑ گیا اے، مینوں کپڑا دیوو نا، میں باہر نکل آواں۔ کپڑا لپیٹ کر کے اپنا سارا وجود چھپا کر کے نزدیک گھر اے، اوتھوں نس پئی تے اپنے کمرے چ بند ہو کے اندروں کنڈی لا لئی۔ لوکی دروازہ کھڑکا رہے نیں، بی بی دروازہ کھول۔ اگوں آواز دے کے کہندی اے، جیہدے وچ حوصلہ اے اوہ اندر آوے، دوجا نہ آوے۔ بندیاں حوصلہ کیتا، اندر گئے، ویکھیا ایہدے سارے جسم تے ماس کوئی نہیں، ایہدے منہ تے ماس کوئی نہیں، کلے دند نیں تے ہڈیاں نیں۔ ایہدے سر تے وال کوئی نہیں، ایہدے سر تے ماس کوئی نہیں، کلا کھوپا ہی کھوپا موجود اے۔ چیخاں مار کر کے رو پئی، آکھن لگی، عذاب ہو رہیا سی۔ ایہہ اللہ دیاں مرضیاں نیں نا، میری آواز اللہ نے تہاڈے تک پہنچا دتی اے۔ اینیاں گلاں کیتیاں۔ ایہنوں سوال کرن والیاں نے سوال کیتا، نی بی بی، ایہہ معاملہ کی بنیا تیرے نال؟ کہندی، میں بے پرد بازار وچ پھردی ساں، میں کدے کپڑا نہیں سی لیا، میں ننگے منہ بازار جاندی ساں۔ اللہ نے میرے ہونٹ ختم کر دتے، جنہاں اتے میں سرخیاں لا کر کے غیراں نوں وکھاندی ساں، اوہ ہونٹ لتھ گئے۔ اور جیہڑے رخسار پھبا کے نکلدی ساں، ختم ہو گئے۔ جیہڑے وال رنگ کر کر کے میں ڈرامیاں چ تے فلماں چ جاندی ساں، اوہ سارے لتھ گئے۔ اور ایڈا سخت عذاب ہو رہیا اے، اگ آندی اے تے ساڑ ساڑ کے سارا کجھ سواہ کر دیندی اے، فیر جان پے جاندی اے، فیر ایہو ہی عذاب ہو رہیا اے۔ بس اینیاں گلاں کیتیاں تے فیر ختم ہو گئی تے قبر وچ دفنا دتی گئی۔ سوہنیا، پتہ لگیا، اوئے جیہڑا پردہ، جیہڑی میری بیٹی، میری ماں، میری بھین پردہ نہیں کردی، او اج میری گل سمجھ لے، قبر وچ تیرے جسم تے ماس نہیں رہے گا۔ اللہ سانوں سمجھن دی توفیق نصیب فرمائے۔ آ میں عرض کراں، اک چلدا چلدا نوجوان اے، بڑا سوہنا سوٹ پایا ہویا اے، اپنے آپ نوں پھبایا ہویا اے، اپنے جا رہیا اے کسے شادی تے یا کسے سجناں نوں ملن لئی جا رہیا اے۔ لنگھنا سی تے قبرستان وچوں راستہ اے، ہور کسے پاسوں اس پنڈ نوں راہ نہیں جاندا۔ ایہنے ویکھیا، کہن لگا، میں شارٹ کٹ چلنا۔ قبرستان دے وچوں دی لنگھیا، اچانک اک کھوپڑی جیہڑی ایہدے پیر نال، ایہدے بوٹاں نال ٹکرائی تے رڑھ پئی، ٹھڈا لگیا تے رڑھ پئی۔ ہائے، کئی لوک ویکھن لگے، تھلے نہیں ویہندے۔ تھلے پیراں دے کیڑیاں آ جان، جو مرضی اللہ دی مخلوق آ جائے، ویہندے ہی نہیں۔ ایہہ بیلی جا رہیا اے، منہ اتے نوں اے۔ تسی ویکھیا نا، کئی جوان ایسے ہوندے نیں، سگرٹ لایا ہوندا اے، ایں جا رہے ہوندے نیں، منہ چ پان ہوندا اے، تے کئی موٹر سائیکل تے بہہ کے وی پان کھان ڈہے ہوندے نیں۔ تھک سٹدے نیں، جیہڑا پچھے آندا بھاویں اوہ سارا ہی بھر جائے۔ اک دوجے دا خیال کریا کرو، اللہ پاک توفیق نصیب کرے۔ میریاں باتاں نوں سن کے دماغ دیاں کھڑکیاں کھول کے جگہ دیو۔ اپنیاں بوٹاں نال ٹھڈا لگیا۔ اللہ اکبر کبیرا، او کھوپڑی رڑھ پئی اے۔ میرے اللہ نے اس کھوپڑی نوں بولن دیاں طاقتاں دے چھڈیاں نیں نا۔ آ ویڈیو ویکھ کے نا تے مینوں اک گل یاد آئی۔ میں کل نا پرانیاں اپنیاں ویڈیو چیک کرن ڈیا ساں یوٹیوب توں۔ ایس جگہ تے نا ساڈے او کی ناں سی اوہناں دا، چاچا طفیل، اللہ پاک رحمت کرے، اوہ کرسی تے بیٹھے ہوئے نیں تے کیمرہ جیویں ہن لگیا نا، ایویں کافی دیر تک کیمرہ اوہدے اتے لگیا رہیا۔ اوہدی تصویر، فیر میں اوہدیاں تصویراں وچوں باہر کڈھیاں، میریاں اکھاں چوں آنسو آ گیا۔ اوہ بندہ اے، زندہ دل آدمی، شیر دل بندہ۔ معمولی جیہی مسجد واسطے اپیل کرنی، اوہنے کہنا، جنے پیسے نیں میں دینا، اینے پیسے میں دے چھڈنا۔ میں اوہدی تصویر ویکھن ڈیا ساں تے مینوں یاد آیا، میں آکھیا، اللہ آہ وی اک نظام بڑا بنایا نا، جیہڑے ساڈے کئی بزرگ ٹر جان گے، ساڈے کول تصویراں، اوہناں دیاں نشانیاں باقی رہ جان گیاں۔ اللہ اوہدے تے رحمتاں فرمائے، اللہ اوہدی قبر نوں جنت دا باغ بنائے۔ بڑا پیار کرن والا سی ساڈے نال۔ بس میرے اللہ دیاں مرضیاں۔ آؤ میں عرض کراں، ایہدیاں بوٹاں نال ٹھڈاں لگیا، ایہہ کھوپڑی رڑھ پئی تے میرے اللہ نے ایہنوں بولن دیاں طاقتاں دے چھڈیاں۔ اوئے بلاندا تے میرا رب بلاندا ای۔ اوئے چاہے تے مریاں پیاں نوں بلا دیوے، چاہے تے زندہ نوں گنگیاں کر چھڈے۔ ایہدا ٹھڈا لگیا، ایہہ کھوپڑی انج کر کے نالے رڑھدی جا رہی اے تے نالے ایہدے اگے جا کے جیویں بندہ کھلوندا اے، انج کھلو کر کے گلاں کرن لگ پئی۔ ایہنوں آواز دے کے کہندی، او آکڑ کے جان والیا، میں وی پنڈ دا چودھری ساں، میریاں بڑیاں دھماں مچیاں ہوئیاں سن، میرے سامنے کوئی بندہ بہندا ای نہیں سی، میرے اگے لگ کے کوئی بندہ کھلوندا نہیں سی۔ ایڈیاں آکڑاں میرے وچ سن، میں جیہڑا فیصلہ کر دیواں کوئی ٹھکراندا ای نہیں سی۔ اج میری ایہہ حالت اے، اک وقت آئے گا تیری وی آہی حالت ہو جائے گی۔ نالے اوہ کہندی اے، اوئے دیکھن والے، او دیکھ کے چل، یوں نہ پیارے پاؤں سے مسل۔ میں بھی تیری طرح او چلتا تھا، میں بھی تیری طرح چلتا تھا، اور میں نے بھی ٹھوکریں ماری تھی۔ یہ تیرا قصور نہیں ہے میاں، یہ تیرا قصور نہیں ہے میاں، یہ تو میری آج باری تھی۔ او جو بھی آیا اس دنیا میں، او جیہڑا بھی آیا سوہنیا، اوہنے ایتھوں جانا ای جانا اے۔ جو بھی آیا اے، آخرکار تیرے جسم تے آہ سجاوٹاں نہیں رہنیاں۔ او جنیاں کریماں لا لے، جنیاں سوہنیاں شکلاں بنا لے، ایہہ تے تیری حالت مردیاں ای پتہ لگ جاندا اے۔ حالے تک جسم چوں روح نکلدی اے تے رنگ پہلے ای اڈ جاندا اے۔ کیوں بھئی، انج ہوندا اے کہ نہیں؟ جڈا مرضی سوہنا اے، فیر لوک ویکھن واسطے، ٹائم تہاڈا ختم ہو چلیا اے۔ لوک ویکھن واسطے آندے نیں، کہندے نیں، چلو میاں چلیے تے سہی، جا کے ویکھیے کی حال اے۔ تے کئی ویکھ کے منہ پچھے کر لیندے نیں، کہندے نیں، یار تینوں کی دسیے، ایہہ مریا تے ایہدی شکل ای بدل گئی اے، ایہہ مریا اے، ایہدا رنگ ای اڈ گیا اے، رنگ کالا شاہ ہو گیا اے، ایہدی حالت غیر ہو گئی اے۔ اور جدوں موت آندی اے، نک دی کوٹھی مڑ جاندی اے، تیری خوبصورتی رنگ والی جیہڑا خون چلدا اے، ختم ہو جاندا اے، ایہہ رنگ تیرا اڈ جاندا اے، رنگ دی کیفیت بدل جاندی اے۔ اور کئی ایسے نیں جدوں مر جان تے لوکی ویکھ کے توبہ توبہ کر اٹھدے نیں۔ اوہ دنیا تے ای اللہ اوہناں دیاں شکلاں وگاڑ چھڈدا اے، دنیا تے ای اوہناں دیاں طبیعتاں دا پتہ لگ جاندا اے کہ ایہہ ظلم کر کے چلیا اے، ایہہ ظالم مریا اے۔ تے کئی لوک اللہ دے دین واسطے، اسلام واسطے قربان ہو جاندے نیں، شہید ہو جاندے نیں۔ اور کئی لوک نماز پڑھن والے، قرآن پڑھن والے، دین پڑھن والے، اسلام پڑھن والے، لوکاں دے حق ادا کرن والے، غریباں، مسکیناں، یتیماں نوں اپنے نال پیار کرن والے، ایہہ فوت ہوندے نیں تے کہندے نیں، یار، انج جیویں ستا ای پیا اے، ایڈا سوہنا ایہدا چہرہ اے، ایویں پتہ لگدا ای نہیں مریا کہ جیندا اے، یعنی جیویں ستا پیا اے، ایڈی سوہنی صورت اے۔ دعا کرو اللہ زندگی دیوے تے کلمے والی، اللہ موت دیوے تے کلمے تے ایمان والی دیوے، اللہ کسے دی شکل نہ وگاڑ دیوے، اللہ سانوں قبر دیاں آسانیاں پیدا فرمائے، اللہ حشر دے میدان چ آسانیاں پیدا فرمائے۔ ایہہ اج دا سارا ہی پروگرام میرے ویر نے، بھائی اشفاق نے ریکارڈ کیتا اے، بازاروں مل جائے گا، محمد بوٹا موبائلاں والا۔ ایہہ ساتھی لیا کے گھراں چ اپنیاں بیٹیاں نوں، اپنیاں گھراں چ بچیاں نوں سنایا جے، تاکہ کوئی سن کے عمل کر جائے، ساڈے گھراں دے حالات بدل جان، ساڈے بچے نیک بن جان۔ اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ أقول قولي هذا ما استطعت وما توفيقي إلا بالله۔